چاندی او اشنائی کولوں روزانہ تے فیض کسے نہیں کی کرتے یہ سو فائدہ وے کی کرتے انگور چڑھا کے اے نیچ دا ترجمہ جی نیچ دا کی کر دے انگور چڑھا کے تیار گوشا والو گلی تے پتے پاٹے تے نالے کھرے ٹھٹھے کھرے رس جو انگوراں چو زمین تے ڈگی تے سکلے نے ویکھ تو کم ربانے پھس گئی جان وچ شکنجے اے جس ویلے بندہ پھستا دورہ کر کے جو گنا دین دے نا ویچ ویلنے انہاں لکھ پھس گئی او جان وچ شکنجے کہ جیوں ویلنے وچ گنا رونو کو اللہ رونو کون رو محمد تے جیر میں تے مل او جس ویلے بڑے آنا نا بڑیاں او جس ویلے اتو آنا نا تقدیر اور تے نال جناب تقدیر اور راہ بنیا دیا میں نا مگر جناب حضرت اسرائیل آنے میں نا اس بارے جناب ٹانڈا تھوڑا ہین کر کے تھوڑا بھرنا نا اس بارے جس بارے دینا نا ویلنے وچ وقت تو میں یاد آنی گلاں آ جائے آئی کھلے لے آنے والے کاش میں چنگا گل کیتی ہوندی چنگے کام کیتے ہوندے گوانڈیاں دا گلہ نہ کیتے ہوندا کسے غریب دا حق نہ مارے ہوندا کسے غریب نال زیادتی نہ کیتی ہوندی کسے دی دیو بہنوں دی عزت نہ اچھالی ہوندی تے اج اے جڑا میرے سامنے آنیا پیا کریندا نا جتے نا حضرت اسرائیل ہے اے او دے واسطے لکھیا نا جیوں ویلنے وچ گنا ویلنا لے کے آ گئے نا سائیں تے تن دینا نا وچ رونو کو لتاں والے بنو دینا سائیں لتاں والے بنو جان نکلی ہن رو محمد ہن روے نا ہن روے تے میں مننا انجے نہیں سائیاں تول کیتے سائیاں محنتاں کیتیاں بچیا اگلے وزن کڈن ہیں جی ساریاں گلاں سانو تانوں سمجھاونے واسطے اے میاں محمد صاحب کھڑی شریف والے یا بلے شاہ سرکار نا او لکھ کے گئے